السلام علیکم دوستو تے ویرو، میں تہاڈا اپنا بھرا، تہاڈا اپنا ویر، تہاڈا اپنا دوست، تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ساڈے اس چینل تے نت تساں تیراں، تساں بھراواں، تساں دوستاں دی واسطے نت نویں پنجابی دوہڑے، ماہیے ریکارڈ ہوندے ہن۔ تساں بھراواں دی سپیشل اور خاص قسم دی فرمائشاں تے، اور میری کوشش ہوندی ہے کہ میں ہمیشہ تساں بھراواں واسطے او شاعری لے کے آواں جیہڑی اک سچائی تے مبنی ہووے، اک سچ ہووے اور سبق آموز ہووے اور معاشرے دی اک اچھی گل ہووے جیہڑی کہ تساں لوگاں تک پہنچ سکے۔ ویڈیو شروع کرن توں پہلے دوستو، میرے چینل پنجابی ٹائیگر لوگ نوں سبسکرائب وی کرو اور بیل آئیکن جیہڑا گھنٹی والا نشان ہے، اس نوں وی دبایو تاکہ تہاڈے کول میری آون والی ہر نویں ویڈیو بآسانی پہنچ سکے اور تسی میری ہر آون والی ویڈیو نوں بآسانی ویکھ سکو۔ اور میری ویڈیو نوں آخر تک، اینڈ تائیں ڈٹھا کرو اور ویڈیو اچھی لگے تو اس نوں لائک، شیئر اور کمنٹس وی کیتا کرو دوستاں نال۔ شکریہ۔ ہن اسی چلنے آں اپنے موضوع دی طرف، جیہڑا میری اج مزاحیہ شاعری دا عنوان ہے۔ اس عنوان دا ناں ہے سوہنی مٹیار۔ سوہنی مٹیار۔ تے اس واسطے سانوں سپیشل فرمائش کیتی پاکستان توں ساڈے ویر، ساڈے بھرا ضلع جھنگ توں جناب زبیر خان، انہاں دی سپیشل فرمائش تے میں عنوان پیش خدمت کریساں، سماعت فرماؤ۔ پھلاں ورگی شوخ جوانی وانگ کہ نین کٹورے۔ پھلاں ورگی، پھلاں ورگی شوخ جوانی وانگ کہ نین کٹورے، جو وی تکے بچ نہ سگے مست اکھاں دے ڈورے۔ جو وی تکے بچ نہ سگے مست اکھاں دے ڈورے۔ تے سانبھ کے رکھ اس جوبن نوں، فیر نہیں ہتھیں آؤنا۔ سانبھ کے رکھ، سانبھ کے رکھ نی کڑیے اس جوبن نوں، اے فیر ہتھیں نہیں آؤنا۔ حسن کٹورا لڑھ جاوے تے فیر بھاویں پوے پچھتاؤنا۔ اے بھورا ویکھیں اس تے کدی نہ کڑیے وسا، وسا نہ کڑیے۔ تے انت نت انہاں پھلاں دی تینوں رہندی اے نی چاہ کڑیے۔ تے ہک توں اڈ کے دوجے پھل توں آن گلے نال لاوے۔ دوستو، اے موضوع بڑا سوہنا جیہا ہے، سہانا، سنجیلا، خوشبودار، خوشنما جیہا موضوع ہے۔ کہ لکھدا پئے، ہک توں اڈ کے دوجے پھل توں، ہک توں اڈ کے دوجے پھل توں۔ اک مثال سوہنی مٹیار دی جیہڑی مثال ہے، او تشبیہ دے رہیا ہے پھل نوں۔ اک بھورا کیڑا جیہا ہوندا ہے جیہڑا کہ او اڈدا رہندا ہے، ہک پھل توں اٹھی کے دوئے تے ویندا، دوئے توں تریے تے ویندا، اس دا اک اپنا انداز ہے۔ اس نوں بھورا اور اس دے پھل نال تشبیہ دے کے تے او اک مٹیار نوں گل سمجھا رہیا ہے، کڑی نوں گل سمجھا رہیا ہے۔ وے ہک توں اڈ کے دوجے پھل توں آن گلے نال لاوے، تے سبز کھڈاؤنا اک دو گھڑیاں کھیڈ کے فیر اڈ جاوے۔ سبز کھڈاؤنا، سبز کھڈاؤنے دا مطلب ہے کہ تہاڈی چار دیہاڑے دی جوانی آئی ہے، کوئی ایرا غیرا آیا، تہاڈی جوانی برباد کر کے ٹر گیا، تسی ساری زندگی ویران ہو گئے۔ اس واسطے انہاں چیزاں توں بچو، کیونکہ معاشرے دے اندر اے چیزاں بہت زیادہ نکل گئیاں نیں۔ اے پھل تے کیڑیاں دا تے مکوڑیاں دا تے ایہو جہی چیزاں دا ذکر کر کے تہانوں اک ڈائریکٹ گل سمجھاؤنی ہوندی ہے۔ ہک توں اڈ کے، کجھ لوگ شکاری ہوندے نیں جیہڑے اس طرح دے شکار کردے نیں، ہک نال سنگت ہوئی، اس نوں برباد کر کے فیر دوسری نال، ایہو جہے لوگاں توں مہربانی کیتا بچیا۔ ہک توں اڈ کے دوجے پھل توں، ہائے ہائے ہائے، اڈ کے آن گلے نال لاوے، سبز کھڈاؤنا ہک دو گھڑیاں کھیڈ کے فیر اڈ جاوے۔ اج اے ویکھ کے روپ حسینہ تیرے نوں پیار دے جال وچھاوے۔ اے آکھے ہائے لاکے کتنیاں آساں مرجھائیاں، کی دساں کی کیتیاں، مٹی دے وچ رل گئیاں۔ دوستو، اے ہائی اج دا میرے جملے، اج دی کہانی، اج دا عنوان۔ تے میں امید کرینا تسی میری ساری ویڈیو نوں ویکھ کے لائک، شیئر اور کمنٹس وی کرسو اور اس چیز توں فائدہ وی لیسو اور اس چیز نوں دماغ وچ جما لیسو کہ اے کیا چیز آہدا ہے۔ بہت شکریہ جی۔